قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں بندیاں نو نبیاں دا ساتھ عطا کرے گا، اللہ پاک انہاں بندیاں نو صدیقین دا ساتھ عطا کرے گا، صدیقین دیاں صفاں مل جان گیاں۔ قیامت دا دن ہوئے گا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن والا، اللہ پاک دے پاک پیغمبر دے سینہ پاک دے اترن والا قرآن ہے۔ اللہ فرماندے نے والصدیقین والشہداء۔ اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں جناب فضیلت الشیخ، ہمارے بہت ہی پیارے دوست ساتھی جناب حضرت مولانا حافظ اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ تعالی، وہ آپ کے سامنے خطاب ارشاد فرماتے ہیں۔ جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ صاحب کا ناظم اعلیٰ جمعیت اہل حدیث تحصیل گوجرا جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال عبداللہ دے در یتیم شیمہ دے ویر بدر منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بخشش اور رحمت دیاں دعاواں اصحاب رسول آل رسول تابعین تبع تابعین محدثین اولیاء کرام عام او لوگ جڑے ساڑے پیارے ساڑے اندروں جدا ہو گئے، اللہ سب دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ شان مصطفیٰ کانفرنس نہایت ہی میرے پیارے بھائی حضرت مولانا قاری یحییٰ محمدی صاحب اور اسی طرح ساڑے برادر ساڑے پیارے ویر گلدستے دی آن شان حضرت مولانا قاری عدنان محمدی صاحب گلدستے دا پروگرام اللہ پاک کامیابی دے نال ہم کنار فرمائے۔ شان مصطفیٰ دے چند پہلو قرآن دے 30 پاریاں دے وچوں مختصر وقت دے اندر رکھاں گا۔ دعا کرو میں جو کچھ بیان کراں تسا احباب سماعت کرو، اللہ میرے سمیت سبنا نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا اللہ دا قرآن سنیے۔ پہلے پارے دے اندر اللہ پاک نے شان مصطفیٰ بیان کیتی، اللہ پاک نے عظمت مصطفیٰ بیان کیتی، بیست مصطفیٰ دے مقاصد اللہ نے بیان کیتے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کیجئے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دیو۔ جی جی رب جی کی اعلان کرنا ہے۔ عرشاں تو آواز ہوندی ہے، مولا فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم
وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ نبی ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے، اللہ پاک نے دعا دا صلہ عطا کیتا، شان مصطفیٰ نبی پاک علیہ السلام دی عظمت شان کی ہے۔ اللہ پاک نے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نو اس دنیا تے مبعوث فرمایا ہے۔ آتیناہ الحکمت، کتاب تے حکمت تے دنائی تے عقل مندی تے دانشوری دے کے اللہ پاک نے اس دنیا تے مبعوث فرمایا ہے۔ اے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت ہے، اے میرے تیرے پاک پیغمبر دی سیرت ہے۔ حضرات میں دوسرا پارا کھولیا تے نبی پاک دی عظمت شان اس طرح نظر آئی ہے۔ میرے پیغمبر نماز دی حالت دے اندر نے آقا علیہ السلام دا دل کیتا ہے کہ قبلہ بیت اللہ بن جائے۔ اللہ پاک نے پاک پیغمبر دی خواہش نو قبلے دے اندر تبدیل کر دیتا ہے اور قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے۔ مولا فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے انسانوں، نبی پاک دی خواہش نو اللہ پاک نے قبلے دی اندر تبدیل کر کے، بیت اللہ دے اندر تبدیل کر کے، قرآن دیاں ایتاں بنا کے نبی پاک دی شان دے اندر اتار چھڑیاں نے۔ ایتھے ہی بس نہیں، تیسرا پارا کھولیا تے پھر میں نو نبی پاک دی عظمت تے شان نظر آئیے۔ قرآن اس طرح نبی پاک دیاں گوائیاں دے رہا ہے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ پاک نے عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کیتی ہے۔ اس کانفرنس دا نام شان مصطفیٰ ہے، عظمت مصطفیٰ ہے، سیرت امام اعظم کانفرنس ہے۔ سارے نبیاں نو بلایا ہے، پوری کائنات دے روحاں نو اکٹھیاں کیتا ہے۔ اللہ پاک نے ایک وعدہ لیا ہے، نبیاں کولوں وعدہ لیا، نبیاں دیاں روحاں کولوں وعدہ لیا ہے۔ وہ وعدہ کی اللہ ذوالجلال فرماندے نے، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ اللہ پاک نے نبیاں دیاں روحاں نو اکٹھیاں کر کے فرمایا، اے نبیاں دی جماعت، اے نبیاں دیاں روحاں، اے نبیاں دی جماعت، اگر تواڈی نبوت دا سکہ چلدا ہوئے، اگر تواڈی نبوت دا سکہ چلدا ہوئے، اگر تواڈی نبوت چلدی ہوئے، ایک آن والا آ جائے جیڑا آ کے کہے کہ میں نبی بن کے آیا، ایک علاقے دا نبی نہیں، ایک بستی دا نبی نہیں، ایک شہر دا نبی نہیں، ایک گلی دا نبی نہیں، بلکہ پوری کائنات دا نبی بن کے آیا ہے۔ ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن بہ۔ پھر نبیو تواڈی نبوت نہیں چل سکتی، تواڈی نبوت دے سکے نہیں چل سکتے، لتؤمنن بہ۔ پھر کلمہ چھڈ کے اس نبی دی تصدیق کرنی ہے، اس نبی تے ایمان لے کے آنا ہے۔ اگر تسی اس نبی دی نبوت نو نہیں منو گے، اس نبی دی عظمت نو نہیں منو گے، اس نبی دی نبوت دا اقرار نہیں کرو گے، اس نبی دی شان نو نہیں منو گے، پھر میں توانو نبوت دے وچوں خارج کر دیواں گا۔ حضرات ایتھے ہی
دی بس نہیں جدو میں چوتھا پارا کھولیا تے نبی پاک علیہ السلام دی عظمت تے سیرت نظر آئیے اللہ پاک نے نقشہ کھچیا فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور دنیا کائنات کے اندر زندگی بسر کرنے والے انسانوں اللہ پاک نے لامی تقیدہ قسمیاں اٹھایا ہے قدوی تقیدہ قسمیاں اٹھایا ہے اللہ پاک کی کہندے نے من اللہ علی المؤمنین میں مومنہ دی جماعت تے احسان کیتا ہے میں مومنہ دی جماعت تے انعام کیتا ہے اللہ جی کی احسان کیتا ہے انسان بنایا احسان نہیں جتلایا اللہ سونے ہاتھ عطا کیتے نے احسان نہیں جتلایا اللہ اکھاں عطا کیتیاں نے احسان نہیں جتلایا اللہ زبان عطا کیتی احسان نہیں جتلایا میرے مولا پیر عطا کیتے نے احسان نہیں جتلایا اللہ سونے 4-5 فٹ دا قد بنایا ہے احسان نہیں جتلایا اللہ سونے کیڑا احسان کیتا ہے جیڑا احسان کر کے تسی جتلا رہے ہو اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ پاک نے مومنہ تے بہت بڑا احسان کیتا ہے اللہ جی کس طرح دا احسان ہے اللہ فرماندے نے میں نبی بھیجیا ہے تواڈیاں جاناں دے وچوں اے نبی آیا ہے تواڈے وچوں اے بہت بڑا احسان ہے اللہ سونے اے نبی آیا ہے تے کی کرے گا آکے یتلو علیہم آیاتہ قرآن دیاں ایتاں پڑھ کے سنائے گا قرآن دی تعلیم دے گا قرآن پڑھ کے سنائے گا قرآن دی تعلیم سکھائے گا حضرات قرآن پڑھیا کرو رات بھی قرآن پڑھیا کرو میں تے پیار تے محبت نالے بات کیا کردہ کہ قرآن دا او حرف ہی نہیں جس حرف تے اندر میرے مصطفیٰ دی شان نہ بیان ہوئے میں تے محبت نہ کیا کردہ او قرآن دی زبر ہی کوئی نہیں جس زبر دے اندر نبی پاک دی عظمت بیان نہ ہوئے میں تے پیار تے محبت نہ کیا کردہ کہ او زیر ہی نہیں او پیش ہی نہیں جس پیش دے اندر نبی پاک دی عظمت دے شان بیان نہ ہوئے نبی پاک علیہ السلام پورے دا پورا قرآن میرے پیغمبر علیہ السلام دی عظمت تے سیرت ہے پورے قرآن دے اندر نبی پاک دی شان بیان ہوئی ہے پھر میں کیوں نہ کہندا جاواں کہ ساڈی قسمت رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بے حساب آ گئی لوگو اللہ دا قرآن عظمت والا جڑے مدنی نو ملیا اور رحمت والا لیلۃ القدر اترن نو رات آ گئی لوگو ساڈی قسمت رب دی کتاب آ گئی اب ویکھو رحمت کیویں بے حساب آ گئی آئیے میں 5واں پارا کھولیا تے نبی پاک علیہ السلام دی عظمت شان نظر آئیے اللہ فرماندے نے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں
کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ آج ذکر حبیب کریے اپنا بلند تے نصیب کریے اپنا بلند تے نصیب کریے جنتانو جاون لئی او جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں صدیقی صاحب رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ فرماؤندے نے یطع اللہ والرسول جیڑا بندہ سونے اللہ دی اطاعت کردا ہے میرے مصطفیٰ دی اطاعت کردا ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں بندیاں نو نبیاں دا ساتھ عطا کرے گا اللہ پاک انہاں بندیاں نو صدیقین دا ساتھ عطا کرے گا صدیقین دیاں صفاں مل جان گیاں قیامت دا دن ہوئے گا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن والا اللہ پاک دے پاک پیغمبر دے سینہ پاک دے اترن والا قرآن ہے اللہ فرماندے نے والصدیقین والشہدائی والصالحین وحسن اولئک رفیقا اللہ پاک انہاں بندیانو شہداء دا ساتھ عطا کرے گا اور فرمایا کہ اے بہترین ساتھ ہے تے چھٹا پارا کھولیا تے پھر مینوں نبی پاک علیہ السلام دی عظمت تے سیرت نظر آئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی شان نظر آؤندی ہے حضرات میرے پیغمبر دا ہاں قرآن دے پارے دے اندر نہیں او ہر آیت دے اندر نہیں ہر لفظ دے اندر نہیں اللہ پاک نے ایک ایک حرف میرے پیغمبر دی شان اندر اتار چھڑے آئے ماں جی صدیقہ عائشہ طاہرہ نبی پاک دی بیوی بیان کر دیا نے چند صحابہ نے سوال کیتا ہے نبی پاک علیہ السلام دی بیوی کولوں ماں جی عائشہ کولوں پوچھیا اے ماں جی نبی پاک علیہ السلام دی شان دے متعلق بتلائیے پاک پیغمبر دے اخلاق دے متعلق بتلائیے آقا دی سیرت دے متعلق بتلائیے تے پاک پیغمبر علیہ السلام دی عظمت سیرت دے متعلق ماں جی نے جڑے جملے ارشاد فرمائے نے اللہ دی قسمیں سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہو سکتا میرے تیری ماں جی عائشہ فرماندیاں نے فرمایا کانا خلقہ القرآن پوچھن والے سوال کرن والے کیا تو قرآن نہیں پڑھیا پورے دا پورا قرآن میرے پیغمبر دی عظمت ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دی سیرت ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دا کردار ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دا اخلاق ہے پھر میں کیوں نہ ترجمانی کردا جاواں کہ مائی آمنہ دا جلالے ساری دنیا چو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا چو بے مثالے گل مقدرہ دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے مائی آمنہ
دا جلالے ساری دنیا جو بے مثالے اللہ پاک دے قرآن نے نقشہ کھچیا فرمایا یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا یار زندہ صحبت باقی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات ماشاءاللہ اللہم زد فزد تھوڑے وقت میں بہت ہی جاندار اور شاندار طریقے سے آخر الزماں پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت بیان فرما رہے تھے جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ تعالی اللہ رب العالمین ہمارے بھائی کے علم و عمل میں برکت فرمائے اللہ اسی طرح جوش اور جذبے سے ان کو ان کی مسائی کو مزید ترقیوں سے ہمکنار فرمائے اب آپ کے سامنے تشریف لاتے ہیں جناب حضرت مولانا انعام الرحمن صاحب حافظہ اللہ تعالی وہ آپ کے سامنے خطاب ارشاد فرماتے ہیں لیا سے ماشاءاللہ تشریف لائے اس سے پہلے اکرام اللہ یزدانی صاحب نے خطاب ارشاد فرمایا وہ بہاولپور سے سفر کر کے تشریف لائے اللہ رب العالمین ان کا دور دراز کا یہ سفر اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے اللہ ہمارے ان نوجوانوں کی کاوشوں کو قبول فرمائے اور ان کو اسی طرح ترقیوں سے ہمکنار فرمائے جناب فضیلت الشیخ حضرت مولانا